بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ 16 تاریخ ہے تے جمعہ ہے، ماشاءاللہ جمعہ اج ہے۔ تے وار وی بڑا زبردست ہے، پر اج مال وی بڑا زبردست ہے۔ تے میں تہاڈے نال کوئی گل شیئر کرن لگا، خاص کر جیہڑے موٹر سائیکل والے ہن انہاں واسطے۔ اک تاں لائسنس بن رہے ہن، بڑی اچھی گل ہے، لائسنس بن رہے ہن۔ لائسنس بنواونا چاہیدا، ضروری لائسنس ہیگا بنواونا، ٹھیک ہے نا۔ میں کل جیہڑا سی نا گیا سی مریدکے، تے اوتھے جیہڑا سی نا میرا انہاں موٹر سائیکل پکڑیا سی تے انہاں نے جیہڑا نا کہیا بھئی جیہڑا نا لائسنس، اور تالا مار لیا سی انہاں نے کہ لائسنس جنا تک نہیں نا بنے گا، اونا تک اسی نہیں دیاں گے۔ اچھا، تے جیہڑا کوئی ہیگا جنوں فون آ جاندا سی، جندا کوئی فون چلدا سی، تے اوہنوں تاں اوہنے دستی جیہڑا نا چھڈ دیندے سی۔ جیہڑے تیرے میرے رنگے وچارے ماڑے آدمی سی نا، انہاں تاں بالکل اوہ چھڈدے ہی نہیں سی۔ تے میں تہانوں دساں کہ کل میرے نال کی ہویا کہ میرے کول 600 روپیہ سی، میں قدرتی کم گیا سی تے انہاں موٹر سائیکل اوتھے پکڑیا۔ تے اوہ انہاں نے کہیا جی 600 روپیہ تاں ہن لازمی تہانوں دینا پینا نا کہ جیہڑا نا اسی بایو میٹرک تے ایہو جہی چیز کراونی ہے۔ تے میں کہیا ٹھیک ہے جی۔ 600 روپیہ انہاں نوں میں دے دتا، میرے کول تاں کچھ وی نہیں رہ گیا۔ خیر، انہاں کہیا لو جی موٹر سائیکل لے لو، 1000 روپیہ بعد تے، کیونکہ 1600 وچ بنا دے۔ تے 1000 روپیہ جیہڑے، 1000 روپے چ بعد تے تسی کرا دیو تے تسی لے جاؤ۔ اچھا، اوہ میں جدوں واپسی آیا نا، تے واپسی میں کہیا یار میرے کول تاں پیسے وی کوئی نہیں، تے موٹر سائیکل نہ پنچر ہو جائے۔ اوہ قدرتی ایسی گل بنی کہ میرے موٹر وے دے کول جیہڑا نا میرا موٹر سائیکل جیہڑا نا پنچر ہو گیا۔ اچھا، اوتھوں میں فیر جیہڑا نا ریڑھ کے لیاندا، موٹر سائیکل چلا کے اوویں لیاندا، ٹائر وی تباہ ہو گیا، دوسری ٹیوب وی تباہ ہو گئی۔ ساڈی ریکویسٹ ایہہ ہے کہ کہن دا مطلب ہے کہ ویکھو نا، ہن میرا تاں 3500 توں 3600 دا جیہڑا نقصان ہو گیا، لیکن برائے مہربانی کرن کم سے کم ٹائم تاں دیون نا اک ادھی دیہاڑی دا کہ یار تسی اک ادھی دیہاڑی تہاڈے کول ہیگا، تسی بھئی جا کے بنوا لو۔ ایہدا مطلب بس طریقہ کار جیہڑا نا تھوڑا جیہا مہربانی کرن بھئی ٹھیک کرن۔ ایویں تاں نہیں بھئی جا کے موٹر سائیکل بند کر لون یا مثال چھڈن ہی نہ، بھئی جندا فون آ جاوے اوہنوں تاں جی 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 جی، چلو چلو جی، لے جاؤ لے جاؤ۔ تے جیہڑا ماڑا تیرے میرے رنگا وچارا ہیگا پھس جاندا ہے، اوہنوں کہن گے نہیں جی ایٹی ٹائم بنواؤ، ایٹی ٹائم توں بغیر تاں تہانوں اسی جان ہی نہیں نا دینا۔ برائے مہربانی اسی صاحب حیثیت جیہڑے نا انہاں نال کر لیں کہ یار مہربانی کرو، انہاں نوں کہو بھئی اس طریقے نال کرو۔ جیہڑا وچارا ماڑا بندہ جیہدے کول روٹی کھان جوگے وی نہیں پیسے ہوندے، اوہ کتھوں اکے واری دے دیوے انہاں نوں تے اوہ بنا لون، یعنی کہ جیہڑا نا جنا وی ہو سکے نا میری ویڈیو شیئر کرنی جے، لازمی کرنی جے، برائے مہربانی ساریاں تک پہنچاؤ۔ یار لوک غریب اوتھے یقین جانو ایں تنگ ہو رہے سی نا، جس غریب جوگے کھان جوگے روٹی نہیں، اوہ وی کدی انج، گرمی اینی سی تے کوئی گل نہیں سنن والا، کوئی کچھ نہیں، کوئی لانی نہیں، کوئی دینی نہیں۔ تے مہربانی کرو انہاں دے تک پہنچاؤ کہ مہربانی کرو کہ چلو تھوڑا جیہا ٹائم دتی آ۔ تے انشاءاللہ ہن اسی تہانوں ریٹ the وی پتہ کرانے آں۔ تے السلام علیکم جی۔ میں کہیا سر کنے کنے دی پیٹی دے رہے ہو؟ ہیں؟ تن تہواں؟ واہ، 6 کلو وزن ہے۔ 120 روپے، 120 روپے کلو پے گیا نا، 120 روپے کلو پے گیا۔ لیکن ایہہ تھوڑا جیہا ہے چھوٹا، رنگدار ہے زبردست، لیکن ہے تھوڑا چھوٹا رنگ۔ تے ہن ایدھر پچھنے آں، بابا دیسی کنے دی؟ بابا دیسی پیٹی 1800 دی دیسی۔ دیکھ لا کیسا رنگ آیا پیارا، بہترین، کیونکہ دیسی گاں دا تہانوں پتہ مزہ وی اپنا ہوندا ہے۔ دوسرا بابا سہارنی؟ 1550 دا۔ سہارنی 1500 دا۔ تے بابا جیہڑے تیرے رنگے ہن سندھڑی؟ ایہہ 1500 دی ہے۔ ایہہ 1500 دی۔ ایہہ بابے دا یاد نہیں، پتہ ہے کتھے بیٹھا ہوندا ہے؟ ایہہ مشہور ہے شکرقندی والی دکان، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ جی، ایہہ کوئٹے دے جیہڑے نا، کوئٹے دے تحفے ہن، ٹھیک ہے نا؟ ذرا اک ہور تحفہ دکھائیے، چیری دکھائیے، تہاڈا دل خوش ہو جائے کہ واقعی چیری ہے، ٹھیک ہے نا؟ لالا، ادھر دسو، ریٹ دسو۔ لالا، بنڈل کنے دا چیری دا؟ ہاں جی۔ چیری دا بنڈل دسو۔ چیری کا بنڈل بھائی جان 1400 روپے، 1300 روپے لگے گا۔ 1300۔ یار، بڑی کمال دی، اک اک دانا، یقین۔ اک اک دانا گارنٹی ہے، دیسی چیری ہے۔ بھائی جان، 1400، 1300، 1000 تک۔ ٹھیک ہے، یعنی تن ریٹ لائے، 1300، 1400، 1000 تک، ٹھیک ہے نا؟ اج خرمانی دیاں گڈیاں جیہڑیاں نا، 15، 16 گڈیاں ہیگیاں سی، ٹھیک ہے نا؟ آہستہ آہستہ تسی ویکھے چوک وچ تہانوں خرمانی خرمانی ہور دو دیہاں تک نظر آئے گی۔ میرے مال ودھیا، جیہڑا دل کردا کھولو بنڈل۔ ایہہ وی آئی پی مال ہیگے نیں بھائی جان، کھولو کھولو چک۔ تے جیہڑا تہاڈا دل کردا ہور جیہڑا کھولو تے کھولو۔ کنے لینے کنے نہیں؟ گاہک گلہ وی کردا اے، نیڑے وی نہیں جاندا گاہک۔ وی نہیں جاندا تے گلہ ایہہ سب توں بات کہوے گا نہیں یار۔ سوچی وی پیا رہندا اے۔ سوچی وی پیا رہندا۔ کی کراں؟ تے فیر اوہ کہندا کہ میں دے دیواں۔ جدوں اک مالک کہہ رہیا ایہنوں کھول۔ اچھا، تے 2000 روپے دا ایہہ بھائی، 1900 روپیہ لگے گا تے مال تے ماشاءاللہ ویکھ لے مال۔ سبحان اللہ ہی ہے۔ سبحان اللہ جی۔ مال ہوندے VIP۔ بھائی ذوالفقار، 2100-2200 روپے دا ویچے نیں بھائی صبح۔ جیہڑا تہاڈا دل کردا کھولو، اللہ والیو۔ واہ۔ او میرا سجن آیا۔ او بابا کی؟ خالی 1200 دی، 1000 روپے دے۔ خرمانی بڑی زبردست جاندی۔ جی ہاں، بڑے زبردست آ۔ آڑو۔ آڑو 1000 روپے دے۔ آڑو 1000 روپے، دو ٹائم؟ ہاں، دو ٹائم۔ بابا ہن آن لگی میرے خیال نال چیری وی، ہیں؟ ہن مزہ آئے گا چیری۔ ہاں، چیری دا وی ہن مزہ آئے گا۔ ماشاءاللہ، اج تہانوں فالسے دا وی ریٹ پچھانے کہ فالسے the rate اج کی جا رہیا اے، ٹھیک اے نا؟ کیونکہ ایہہ ہے گرمی دا سودا۔ ایہہ بھائی گرمی دا سودا اے، جیویں جیویں گرمی آندی اوسے طریقے مہنگا ہوندا اے۔ مہنگا ہوتا ہے۔ لالا، اج the rate کسے دا جیہڑا صحیح چل رہیا اے؟ ہم تو پانڈی ادھر سے۔ چلو، اوہ توں پچھ لے۔ 1100 ساڈھے، چنگا جیہڑا ستھرا۔ چنگا 1300۔ چنگا جیہڑا 1300 روپے۔ جیہڑا چنگا فالسا اے، اوہ 1300 روپے۔ اچھا، دھڑی the rate میں کہہ رہیا، دھڑی بہت جلدی جیہڑا نا خربوزہ اوہ ختم ہویا ایتکی۔ نہیں تاں ایس وقت تے تاں اینا خربوزہ ہوندا سی، اینا خربوزہ ہوندا سی، بے انتہا۔ لیکن جنا آ رہیا اے، آ کمال دا رہیا اے۔ ایہہ ٹوٹل کنے دانے لگے؟ 10 دانے ٹوٹل لگے ہوئے نیں۔ اوہناں نے اک اپنے طریقے نال جیہڑا نا لایا ہوندا، 10 دانے ٹوٹل لگے۔ تاری والی جیہڑی پیٹی کنے دی تاری والی؟ 1700 روپے۔ 1700 دی۔ اوہ کنے دانے؟ اوہ 18 دے۔ تے آہ نو دونی 18۔ ایہہ والا؟ ایہہ 10 دانا۔ ایہہ 10 دانا کنے دا؟ ایہہ 1600۔ 1600 روپے۔ گرمی والے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ جی ہو۔ چلے آؤ، چلے آؤ، گرمے والے، گرمے والے۔ ماشاءاللہ جی۔ جی ہاں۔ چلے آؤ، چلے آؤ، گرمے والے، گرمے والے۔ 200، اگے 200۔ 200 دا چھابا وکیا۔ حالانکہ تھوڑا جیہا جیہڑا نا ایہنوں سوئی نشان اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی سر، میں دس رہیا بھئی تھوڑا سوئی نشان اے۔ چیری کھلی۔ 600، ٹھیک ہو گیا۔ کھلی چیری وی نال آندی نا ڈبے توں بغیر، یعنی کہ اوہدا وکھرا ریٹ ہوندا اے۔ ماشاءاللہ، ویکھو تسی، تہاڈا دل خوش اے، کیونکہ ہن ہی تاں مال آن لگا، اجے ہن ہی تاں شروع ہویا اے۔ سر جی، تن ڈبے کنے دے نیں؟ لو فیر، تن ڈبے کنے دے سر؟ 900 روپے دے۔ تے پنج دی پیکنگ 1500، 300 دا ڈبہ، یعنی 300 دا ڈبہ۔ لیکن ایہدے وچ سر کنیاں ورائٹیاں؟ دو ورائٹیاں پئیاں نیں۔ اچھا، مختلف یعنی کہ۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ماشاءاللہ فالسہ بڑا آیا، ٹھیک اے نا؟ اج فالسہ بڑا آیا، باقی فالسے the rate وی آ جائے، ٹھیک اے نا؟ جے انشاءاللہ دھڑی ویچن گے تے تہانوں اسی دھڑی the rate سناواں گے۔ دھڑی لالا کی ریٹ ویچ رہے؟ 1200۔ 12 چنگا۔ 1400، 1400 روپے دھڑی، 1400 روپے دھڑی۔ 1500 لائی کھڑا۔ 1400 روپے دھڑی اے۔ 13۔ باہر کہندے نیں 200 روپے۔ ایہہ تاں 250 توں وی اتے پے گئے۔ ہاں جی، باہر 250 روپے وکن ڈئے آ، واجاں مار کے۔ 1400، 1300، 14، 14، 14، دل کرے چوں چا، چوں چا، چوں چا۔ بول، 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 بول۔ 14۔ چلے براڈے، براڈے، ٹپو مارکا۔ 1250۔ میری ٹپو مارکا بے۔ اج تاں تیریاں موجاں ہوئیاں۔ بھائی، اصل ایہہ گرمی دی آئٹم ہے، تاں واسطے جیہڑا نا، تاں مہنگا ہے۔ 1400۔ گرمی دی آئٹم ہے نا۔ 1400، 1400، ایہدا 12، 12.5، 13، 13.5، 13.5۔ چل، چل، چل۔ چل، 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 چل۔ ہاں، خرمانی اجے نویں نویں آئی ہے، خرمانی اجے مہنگی۔ تسی ریٹ ویکھو خرمانی دا کنا۔ اور سب ٹھیک ہو؟ اس ٹائم فی الحال اجے خرمانی جیہڑا نا مہنگی۔ کیونکہ تہانوں انشاءاللہ پتہ ہے، ڈبے چ ہوندی 7 کلو، 8 کلو، 7 کلو، 8 کلو ہوندی۔ انشاءاللہ تہانوں ساری کوشش کراں گے۔ سبحان اللہ۔ کنے بار منڈی بنی۔ پوری منڈی پھیرا وا۔ ایہہ گل مارکا نہیں ایدھر۔ او جی، پوری منڈی پھیرا وا، گل مارکا۔ ڈبہ وڈا 6 انچی۔ 850، 800، 800 دیا۔ ایہہ اس ٹائم جیہڑا نا آن لائن کم کر رہے نیں، آن لائن جیہڑا نا چیزاں دے رہے نیں، جنے وی پھل ہن یا جیہڑی وی چیز تسی منگواؤ گے نا، انشاءاللہ تہانوں دین اور اچھی دین گے، کیونکہ دکاندار ہن، انہاں نوں پتہ ہے کہ اسی کیہو جیہا مال بھیجنا ہے۔ اج انہاں دا میں انشاءاللہ کارڈ وی اتے لاواں گا تے نالے نمبر وی بھائی ہوری آپ سانوں دس دین گے، اوہ وی انشاءاللہ تسی جیہڑا نا لکھ لینا۔ السلام علیکم سر۔ السلام۔ اچھا سر جی، اپنا ذرا نمبر وی دیو، تہاڈا نمبر کی ہے؟ نمبر ہے 0323 4182550۔ کیہڑی کیہڑی چیز پہنچا سکدے جے؟ انشاءاللہ جو آرڈر ہوگا وہ ملے گا۔ آم، سہری، رٹور، چونسا، آلو بخارا، آڑو، جو منڈی میں ہوگا، لیچی وغیرہ، یہ انشاءاللہ ملے گی۔ اجے تاں ماشاءاللہ سارا جنا ہی ہے نا، یعنی کچا ہی پیا ہے۔ اجے جنا ہی ہے نا، ایہہ کچا ہی پیا ہویا۔ ایہہ اجے ایہنوں مصالحہ لان گے۔ اول تاں زیادہ پچھے لگا آندا، کیونکہ سندھ والے نوں جیہڑا نا پچھے ہی لگیا ہوندا سارا مصالحہ، کیونکہ ایہہ پہلے ہی تیار ہوندا ہے، نارمل ہویا ہوندا۔ جے اگر کوئی کسے نوں ضرورت پوے وی، اوہ اک ادھی دیہاڑی صرف جیہڑا نا اوہ لان گے ایہنوں مصالحہ، لا کے تے تیار ہو جائے تے ایہہ ویچن دے حق دا ہو جائے گا۔ کیونکہ ساڈی کوشش تاں ایہو ہی ہوندی کہ تہانوں جنے مارکے ہن اوہ دکھایا جاوے، جنا کو مال ہے نا تہانوں دکھایا جاوے کہ اس ٹائم کچا مال آ گیا، ٹھیک ہے نا۔ اجے سانوں بولی تے نہیں جان دیندے، کیونکہ سو وچ ہوندا ہے، سو مسئلے مسائل ہوندے نیں۔ اجے فی الحال بولی تے سانوں نہیں جان دیندے۔ ہاں، اسی ایہہ کچا مال دکھا سکنے آں، ایہدی طریقہ کار اسی دس سکنے آں کہ ایہدا کیویں طریقہ کار ہوندا لان دا۔ اوہ اسی اگے وی ویسے دسیا، یا پکا مال جیہڑا دکاناں تے پیا، اوہ اسی تہانوں انشاءاللہ اوہ دس سکنے آں بھئی ایہدا طریقہ کار، ایہہ طریقہ کار ہے۔ فی الحال جیہڑا نا سانوں بولی توں منع کردے نیں کہ یار بولی تے اجے نہ آیا۔ 1400۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ۔ دیکھو، ایہہ 1000 آیا سی، 1000 توں اتے فیر نکل گیا، کیونکہ گرمی the item ہے۔ ہر بندہ کوشش کردا کہ یار میں جوس پیواں، ٹھنڈا ہوندا ہے۔ ہر بندے دی کوشش ہوندی کہ یار میں جوس ایندا لازمی پیواں۔ ایہہ اوہدی وجہ نال۔